میرا پتر انج نہیں چنگا لگدا، میرا پتر انج نہیں سونا لگدا، میرا کیے میں تے ماما زندگی کچھ گزر گئی ہے تے کچھ گزار لانگی، میری ایک آنکھ کڈ کے تے میرے بیٹے نو ڈونیٹ کر دیو، مینوں لٹایا گیا پتر تے میری آنکھ کڈ کے تے تینوں دے دتی گئی ہے نا، اصل وچ میں بد صورت نہیں سا، میرا پتر تو بد صورت سے، اصل وچ میں ایک اکھ والی نہیں سا میرا پتر، اصل وچ تو ایک اکھ والا سے، میں تینوں اکھ دے کے بد صورت بن گئی، میں تینوں اکھ دے کے ہمیشہ تیرے تو دور ہو گئی، آج وہ کہندا میں رونا ماں میں چیخنا ماں تے میرے کول بڑیاں دولتاں نے تے میں کہنا ماں کاش کوئی انجنا موقع بن جائے میرے کول کو لکھاں کروڑاں ڈالر لے لوے پر میری ماں مینوں لیا کے دے دے وے، آخر ایدا کیڑا جادو چل گیا ہے جڑا جناب کہہ رہی ہے میں گھر نہیں جانا، جدو پتر چلا گیا ہے تو ماں ٹائی مار کے رون لگ پئی نا، جو کہندی ہے میں پوچھیا نہیں اماں رانو دسنا تو کیوں روندی پئی ہے تینوں گل کی ہے، تے مینوں کہندی ہے الگ کمرے دے وچ مینوں لے کے جانا، الگ کمرے دے وچ لے کے گئی ہے نا، تے کہندی اونے اپنے جسم تو کپڑا چکیا ہے، سر تو لا کے پیراں تک ایڈے ایڈے موٹے موٹے ڈنڈیاں دے نشان پے ہوئے نے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ووصینا الانسان بوالدیہ احسانا، حملته امه کرہا ووضعته کرہا، وحمله وفصاله 30 شہرا، کوئی جدی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غم خار ہوئے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، تے پیار دے بدلے پیار ہوئے، او چھڑے عابد ایسے وطنانو جتھے بندہ بندہ بیکار ہوئے۔ مختصر حمد و صلاۃ بعد دلائل النبوہ حضرت امام بہقی رحمت اللہ علیہ دی کتاب ہے۔ حضرت امام بہقی اس کتاب اندر ایک روایت پیش کردے نے، سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر ایک نوجوان حاضر ہویا اور آ کے عرض کردہ ہے محبوب پیغمبر جڑا میرا باپ ہے نا او میرے مال تے قبضہ کرنا چاہتا ہے، میری دولت تے قابض ہونا چاہتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انج کر اپنے باپ نو نال لے کے آ، وہ اپنے باپ نو نال لے کے
نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا اور جدوں نبی پاک دی خدمت اندر پہنچے آنا تے آپ نے فرمایا بابا تیرا بیٹا تیرے متعلق شکایت کردا ہے کہ تو دا سارا مال اپنے قبضے چ لینا چاہنا اینی گل دا نبی پاک نے سوال کیتا ہے کہ آسمان تو جبریل آ گیا جبریل عرض کردے نے محبوب اے جڑا بابا تواڈے کول آ کے بیٹھا ہے نا انہیں اپنی دکھی زندگی دے متعلق چند اشعار بنائے نے عربی اندر اس بابے نو آکھو ہاں بلا وہ اشعار سنائے ہن جبریل آسمان تو اتریا ہے اور اس بابے دے کولوں اے دی دکھی داستان دے متعلق شعر سنن دی ڈیمانڈ پیا کردا ہے اندازہ کر لو کہ والدین دا دکھ جڑا ہے وہ اللہ نے ہاں کتنا عزیز ہے کہ اللہ نے آسمان تو جبریل کلا دیا اس بابے نے نبی پاک علیہ السلام دے سامنے اشعار پڑھنے شروع کر دیتے عربی دے اشعار نے جنہ دا مفہوم بندا ہے کہ محبوب میرے بیٹے کو پوچھو نا کہ بچپن دے اندر جدوں اے بیمار ہو جاندا سی تے میں رات نو سوندا نہیں سا میں ساری رات اپنے بچے دے سرانے کھلو کے تے پہرا دیندا سی محبوب آج میں نو کہندا ہے کہ میں اے دے مال تے قبضہ کرنا جدوں کل میں اے دی پرورش کیتی سی پلا میں اے دا مال لے کے دی پرورش کیتی سی اے نو پوچھو محبوب جدوں میں نو اپنے کندھیاں تے چک لیندا سا تے بازار لے جاندا سی اور جڑی چیز تے ہاتھ رکھ دیندا سی میں او چیز لے کے نو دیندا سا چاہے او دی جنی مرضی قیمت ہوئے نبی پاک علیہ السلام اس بابے دے شعر سنی جاندے نے اور آپ روئی جاندے اکھاں دے وچوں زارو قطار آنسو نے بابا بھی رو رہا ہے نبی پاک علیہ السلام بھی رو رہے ہیں اصحاب بھی رو رہے ہیں اور جدوں انہیں اپنے اشعار مکمل کیتے نا تے نبی پاک علیہ السلام نے اپنے اکھاں دے آنسواں نو صاف کر کے تے او دے بیٹے نو اپنے کول بلایا حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرما دے نے نبی پاک نے او دے دامن تو پھڑ لیا اس بیٹے دے انج کر کے نبی پاک نے چگے نو پھڑیا انج تے آپ نے پھڑ کے تینج چنجوڑیا تے زبان تو فرمایا انتا وَمَالُكَ لِأَبِيكَ اور جا چلا جا آج تو بعد میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فیصلہ کر رہے ہیں تو بھی تے تیرا مال بھی تیرے باپ دائے جمیں چاہی استعمال کر سکنا ہے تو اپنے باپ دے مال دے اندر تیرا جتنا مال ہے جو تیرا باپ پورا حق رکھ دے میرے محترم بھائیو اللہ پاک نے والدین نو بڑا رتبہ عطا فرمایا ہے والدین دی عظمت اللہ پاک نے بڑی اونچی بنائی اور اے دی اصل وجہ ہے کہ ماں باپ دیاں قربانیاں بڑیاں نے باپ دیاں بڑیاں قربانیاں نے اے سخر دوپہر دے وقت سر تے بٹھل اٹھا کے مزدوریاں کر رہا باپ ماں سارا دن گھر چ کم کر رہی اور دنیا تے کوئی انجدہ لوجک آج تک نظر نہیں آیا ماں باپ اپنی اولاد پیچھے توتلے بن جاندے نے اپنی اولاد پیچھے زبان ونگ کر کے بول دے نے اپنی اولاد نو راضی کرن واسطے اپنے بچے نو راضی کرن واسطے اپنی زبان ہی توتلی کر لیندے نے
اللہ پاک نے انہاں دے دل وچ بڑا درد رکھیا ہے اور سانوں بھی چاہیے اسی جدو ماں باپ ساڈا درد سمجھتے نے اسی انہاں دا کیوں نہیں سمجھتے ماں باپ ساڈا دکھ سمجھتے نے اسی انہاں دا دکھ کیوں نہیں سمجھتے اللہ سانو ماں باپ دا دکھ سمجھن دی توفیق عطا فرمائے اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر ماں باپ دے دکھ دا ذکر کیتا ہے سورہ لقمان ہے اللہ دا قرآن ہے غور کرنا توجہ کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت دا جملہ بولیے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے اللہ اللہ توجہ کرنا ذراؤ میری گردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ فرمایا کائنات دے لوگو اللہ پاک نے وصیت فرمائی انسانوں اللہ پاک نے تاکید فرمائی انسانوں اللہ پاک کدی کدی قرآن اندر امام دارانو خطاب کر دینے یا ایوہ الذین آمنو کہہ کے کدی کدی اللہ پاک کل اسلام والینو خطاب فرما دینے کدی کدی اللہ پاک اپنے نبیانو خطاب کر دینے لیکن اللہ پاک نے اس مقام تے کلے مسلمانانو نہیں آکھیا کلے مومنانو نہیں آکھیا کلے نبیانو نہیں آکھیا بلکہ ساری انسانیت نو پیغام دیتا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ ہم نے انسان کو وصیت فرمائی ہے کس گل دی وصیت فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اپنی والدین نیکی کرم دی وصیت اپنے باپ دا قدر کرم دی وصیت اپنی ماں دا ادب کرم دی وصیت اللہ سنیا انہاں دا ادب کرنا کیوں ہے انہاں دی قدر کرنی کیوں ہے فرمایا حملتہ امہ وہنًا
علی وعن، کیونکہ تیری ماں نے تیری خاطر بڑیاں پریشانیاں برداشت کیتیاں، بڑے دکھ تیری خاطر برداشت کیتے۔ حضرات جی بکار 9 ماہ تک اپنے پیٹ اندر اٹھایا۔ میں مثال دیا کرنا وا، اللہ اللہ اللہ، بندے نو اگر کوئی سزا دے دیتی جائے ہے 5 کلو دا وٹا ہے، یہ تو پورے 9 ماہ اپنے نال چک کے رکھنا ہے، سونا بھی یہ دے نال، اٹھنا بھی یہ دے نال، چلنا تے پھرنا تے سفر تے حضر بھی یہ دے نال۔ بندہ بڑی مشکل اندر بہ جائے گا۔ امام دائی جگرائے نا جن نے تیرا بدن اپنے پیٹ اندر اٹھایا ہے، ہر وقت اپنے نال تینوں رکھے ہے۔ اللہ اللہ دوسرے مقام تے فرمایا یہ سورہ لقمان تھی، اب سورہ اللہ کاف سنیے۔ فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى والدي وأنا أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا انسان وصیت کی تھی اللہ پاک نے اپنے ماں باپ نال احسان کرن دی، لوکاں نال احسان کردا پھردا ہے، سجنا نال احسان کردا پھردا ہے، متراں نال احسان کردا پھردا ہے، نہیں کردا تے اپنی ماں نال احسان نہیں کردا، نہیں کردا تے اپنے باپ نال احسان نہیں کردا۔ جن نے مشقتاں نال اٹھایا ہے، جن نے تکلیفاں نال اٹھایا ہے، جن نے جناب پریشانیاں برداشت کیتیاں نے، جن نے جناب اپنا جگر دا خون دودھ دی صورت اندر انہوں پھیلایا ہے، اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات دی وقار گلی دا کوئی آوارہ کتا ہوئے نا، جڑا آوارہ پھردا نظر آندا ہووے، تو گلی وچ پیر رکھیں تینوں بڑھن لگ جائے، تو گلی وچ رات دے 2 بجے بڑے تے جناب پھونکن لگ جائے، تینوں کٹنا شروع کر دے وے، انہوں جناب نکی جی ٹوٹی جی پیالی لے لے وہ جندر دودھ پانا شروع کر دے، ایک دن پلا، دوجے دن پلا، تیجے دن پلا، ایک وقت آئے گا وہ 4-5 دنوں تو بعد وہ کتا تیرا اتنا ادب کرے گا۔ رات دے 2:30 بجے تو گلی وچ قدم رکھے گا نا، وہ اپنا سر تیرے قدماں وچ رکھے گا، جدوں تک تو اپنے گھر داخل نہیں ہو جائے گا ادو تک وہ جناب تیری مکمل حفاظت کرے گا، ادو تک تیرے دروازے تک جائے گا، تو کرے داخل ہو جائے گا تے تیرے دروازے دے باہر بہ جائے گا۔ وہ 4-5 دن تیرے بوئے تو دودھ پین والا کتا وہ تیرا ادب کردہ ہے، تیرا احترام کردہ ہے۔ وہ کملیا تو سمانو گالیاں کڈنا ہے جیدہ دودھ تو 2 سال پیندہ رہے ہیں، جنہیں 2 سال تینو دودھ پلایا، جنہیں 2 سال تینو اپنی گودی اندر بٹھایا، جنہیں جنہیں تیرا جناب خیال کیتا، تو اس ماں نو گالیاں کڈنا ہے، تو اس باپ نو برا کہنا ہے۔ نہ آکھیا کر ماں باپ نو برا، نہ دنگ کریا کر ماں باپ نو۔ اللہ دی قسم ماں دے پیراں تھلے جنت ہے تے باپ جنت دا درمیانہ دروازہ ہے۔ اللہ اللہ اللہ، ماں باپ نے جنت دو میں، ماں باپ نے جنت، پیغام نوٹ کر کے لے جاؤ، ماں باپ نے جنت دو میں، مکہ مسجد دا تحفہ لے جاؤ، ماں باپ نے جنت دو میں، اے پاک نبی فرما گئے خدمت کی تی جنا،
خدمت کیتی جنا جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے مرم تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے جے زندہ نے قدر کر بے لیا جیندیاں نال وفاواں کر لے مرم تو بعد جیندیاں نال وفاواں کر لے مرم تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعاں تے کر دے اللہ رحمت دعاں تے کر دے رو کے عرض صداواں کر لے سو رنگی اکو گل سو رنگی کو گل طاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ توجہ کرنا میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ووصینا الانسان بوالدیہ احسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين اللہ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں اللہ کے محبوب پیغمبر تشریف فرما تھے آپ نے فرمایا رغم انف رجل اس آدمی کا ناک خاک آلودہ ہو گیا وہ آدمی تربت و مٹی مٹی ہو گیا وہ آدمی مٹی و مٹی ہو گیا وہ آدمی کی عزت مٹی میں مل گئی 3 بار اللہ کے پیغمبر نے جملہ ارشاد فرمایا حضرت ابو ہریرہ کہندے نے میں آکھیا سونیا اے کیڑا ایڈا بدبخت بندہ ہے جے بارے 3 باری فرما چکی ہو او تباہ ہو گیا او برباد ہو گیا سونیا کیڑا ہے اللہ اللہ توجہ کرنا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے وہ بندہ مٹیوں مٹی ہو گیا محبوبہ کیڑا بندہ وہ بندہ خاک آلودہ ہو گیا محبوبہ کیڑا بندہ فرمایا جن نے بڑھے ماں باپ پائے نے جن ماں باپ بڑھے او دے گھر وچ موجود نے چٹی داڑھی والا بابا گھر وچ موجود ہے سفید والا والی ماں گھر وچ موجود ہے تینے اپنی بڑھی ماں دی عزت ہی نہیں کیتی اپنے بڑھے باپ دا قدر ہی نہیں کیتا رب کو جنت نہیں لئی فرمایا اے بندہ سمجھ لو تباہ و برباد ہو گیا ہے اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا خضرات تیزی وقار ہے میری مجلس وچ کئی بڑھے بڑھے بابے بیٹھی ہوئے نے نا میں انہاں دی ترجمانی پیا کرنا وا انہاں دا دکھ میں تانوں بیان پیا کرنا وا ہے کسے بابے کو پوچھ لاؤ وہ کہے گا مینوں ہارٹ دا مسئلہ ہے وہی کہے گا مینوں بلڈ پریشر ہو گیا کوئی نہیں کسے بابے نو بلڈ پریشر دی بیماری نہیں جے بھرے مجمع چ کسے بابے نو کوئی ہارٹ اٹیک نہیں ہویا جے یقین نہیں آندا تے بابے نو پراں لے جا کے پوچھ لاؤنا بابے نو پراں لے جا کے پوچھو گے نا 2-4 منٹاں
بعد بابا رو پے گا اکھاں چواں سبحان لگ پے گا تے رو کے کہے گا گل پترا تو سچی پیا کرنا ہے میں بیمار کدونا سی میری اولاد دے غم نے مینوں بیمار کر دیتا ہے میں بیمار کدونا سی میری اولاد دے دکھ نے مینوں بیمار کر دیتا ہے اے گل سن بنگلے گھیرے دیا نوجوانا اے گل سنو کاڑے دیا نوجوانا اے گل سن راوی دیا بہادر نوجوانا اے گل سن ارد گرد توان والیا مکہ مسجد وچ رب دیا مہمانا اپنی ماں دے سامنے دھیان نہ بولیا کر اپنے باپ دے سامنے دھیان نہ بولیا کر او دی بجائے وے بندے نو مارنا ہووے نا بندہ پسٹل مار مر جاندا ہے کسے بندے نو مارنا ہووے نا او بندہ گولیاں نال مر جاندا ہے ماں باپ گولیاں نال نہیں مر دے ماں باپ اولاد دے تانیاں نال مر جاندے نے ماں باپ اولاد دیاں جھڑکاں نال مر جاندے نے او جس بچے دی خاطر پٹھڑ سر تے چک کے مزدوریاں کر کے تو دیاں فیساں بھریاں ہومن اونوں لکھایا تے پڑھایا ہووے تے او بچہ بڑا ہو کے آکھے ابا چپ کر تینوں نہیں پتہ گل دا مینوں پتہ ہے تو گل کیتی ہے لیکن تیری زبان چو گل نہیں نکلی یہ کارتوس نکلیا ہے جڑا تیرے ابے دے سینے چ جا بجیا ہے یہ گولی نکلی ہے جڑی تیری ماں دے سینے میں جا کے پیوست ہو گئی ہے نا اللہ اللہ میں قربان جاواں دھیان نال بولیا کر اپنے ماں باپ دے سامنے ادب نال بولیا کر اپنے ماں باپ دے سامنے نبی پاک علیہ السلام فرماتے نے کبیرہ گناہاں وچوں گناہ ہے اپنی ماں نو گالی کڈنا ایڈا بڑا گناہ ہے کہ اللہ دارش ہل جائے اپنے باپ نو گالی کڈنا ایڈا بڑا گناہ ہے کہ رب کائنات دارش کمب جاندا ہے جدوں کو زمین تے ماں نو کتی کہندا ہے جدوں کو زمین تے اپنے باپ نو گالی کڈدا ہے اللہ دی قسم میرے مالک دارش کمب جاندا ہے کیڑی زبان نال تو اپنی ماں نو کتی کہہ لینا ہے کیڑی زبان نال تو اپنے باپ دیاں بے ادبیاں کر لینا ہے میرے نبی فرماتے نے ایک کبیرہ گناہاں وچوں گناہ ہے اپنے ماں باپ نو گالی کڈنا اللہ اللہ میں کدی نہ گالی کڈیا کر طبیعتاں اپنیاں اپنیاں ہر بندے دی طبیعت وکھری ہے کئی بندے یہ گل بڑی کرتے ہیں لو جی جڑا میرا باپ ہے نا وہ بڑا سخت رویے دا بندہ ہے بڑا سخت رویہ پھر کیوں یا سخت رویہ ہے باپ سخت ہو جائے تو نرم ہو جایا کر باپ گرم ہو جائے تو نرم ہو جایا کر باپ گالی کڈے تو ہنس پیا کر باپ تھپڑ مارے تے تو ہاتھ پھڑ کے باپ دا چم لیا کر باپ کو کدی ممدا نہ بولیا کر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ کو تان فرماتے نے میں اللہ دے نبی دا نوکر تے غلام تے کلمہ پڑھیا ہویا تے میری ماں مسلمان کوئی نہیں گھرے بیٹھیاں طرح طرح دیاں گلاں کر دی رہنا ایک دن انہیں گھرے بیٹھیاں اللہ دے پیغمبر دے بارے دیاں گلاں کیتیاں جڑیاں مینوں برداشت نہ ہوئیاں فرماتے نے میں رون لگ پیا تے روندا روندا میں نبی پاک دی خدمت اندر حاضر ہو گیا میں عرض کیتی محبوب میری ماں بڑا تانوں برا بھلا کہندی ہے تے بریاں گلاں کر دیے تے محبوب میری ماں واسطے دعا ہی کر دیو نا اللہ پاک میری ماں نو ہدایت دے دے وے میرے نبی نے ہاتھ چک لے میرے آقا فرماتے نے اللہم ہد ام ابی ہریرہ اللہم ہد ام ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی ماں نو اسلام دی دولت عطا فرما دے حضرت ابو ہریرہ فرماتے نے ادھر نبی پاک نے ہاتھ چک لے ادھر میں دوڑا لا دیتیاں میں اپنے گھر بال نس پیا ماں تے میں ویکھیا ذرا ویکھاں اج میں گھرے پہلے پہنچنا وا یا میرے نبی دی دعا عرش تے پہلے پہنچ دیے فرماندے نے میں دوڑدا جا رہا لوکی پوچھدے ہون گے ابو ہریرہ نسدا کیوں پیا فرماندے ہون گے اج میری تے میرے نبی دی دعا دی دوڑ لگ گئی ہے اج پتہ لگدا ہے کون جتدا ہے فرماتے نے میں نسیا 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 اپنے گھر دے دروازے تے پہنچیا تے دروازہ اندروں
بند ہے کنڈی لگی ہوئی ہے تے میں دروازے تے دستک دیتی ہے نا اللہ اللہ تے میری ماں بولی ابو ہریرہ پتر رک جانا ٹھہر جانا تے میری ماں دا انداز بڑا نرم ہے میٹھا میٹھا انداز ہے تے نالے پانی دے گرم دی آواز آ گئی ہے نا اللہ اللہ میں قربان جاواں تے میں تھوڑی دیر رکیاں ماں میری ماں نے دروازے دی کنڈی کھولی ہے ایک ہاتھ کنڈی نو پایا ہے ایک ہاتھ میرے کندھے تے رکھی ہے تے پڑھ دی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ حضرت ابو ہریرہ کہندے نے میں دل وچ سوچیا ابو ہریرہ تو لیٹ ہو گیا ہے تیرے نبی دی دعا عرش تے پہلے پہنچ گئی ہے اللہ اللہ میں قربان جاواں میری ماں نے بھی کلمہ پڑھ لیا ہے فرماتے نے میں تے میری ماں اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہو گئے محبوبہ تہاڈی دعا اثر کر گئی ہے میری ماں نے بھی کلمہ پڑھ لیا ہے ہن میرے واسطے تے میری ماں واسطے دعا کرنی ہونا اللہ پاک میری تے میری ماں دی محبت ہر مومن دے دل وچ پیدا کر دے وے ہر مومن میرے نال پیار کرے ہر مومن میری ماں دا ادب کرے میرے نبی نے ہاتھ چوکے دعا فرما دیتی حضرت ابو ہریرہ فرماتے نے اس دن تو بعد کوئی مومن میں جدا نظر نہیں آیا جدے دل وچ ابو ہریرہ دا پیار نہ ہووے جدے دل وچ میری ماں دی عزت نہ ہووے اللہ اللہ میں قربان جاواں پتہ لگا ماں سخت بھی ہووے سخت نہیں ہوئیدا ماں گرم بھی ہووے تے گرم نہیں ہوئیدا ماں کو نرم ہو جانا چاہیے ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماواں ٹھنڈیاں چھاواں لگن نہ دیون پترانوں کدی بھی تتیاں خواواں ماواں ٹھنڈیاں چھاواں لوگو ماواں ٹھنڈیاں چھاواں ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے ماما کولوں دعاواں لیندے پتر کرماں وال ماما کولوں دعاواں لیندے پتر کرماں وال گستاخ ماما دے جگ تو گندے میں مکدی گل مکاواں ماما ٹھنڈیاں چھاواں لوگو ماما ٹھنڈیاں چھاواں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد کھچ کے ذرا کھچ کے محمد ٹھنڈ پاؤ بہار پیدا کرو محمد ہاں جا کے اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا حضرات تے دی وقار آج تھکنا بھی نہیں آج سونا بھی نہیں ٹائم کٹ کے آئے ہو نا ماشاءاللہ ٹائم کٹ کے آئے کرو اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تے دی وقار غور کر دے جانا سیدہ عائشہ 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 سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اور میں بات کرنا چاہتا ہوں میں سنانا چاہتا ہوں پیغام اس کو جو ماں عائشہ کے بارے میں بات کرتا ہے ہم گدی سے کھینچ لیں گے وہ زبان جو ماں عائشہ کے بارے بولے گی ہم گدی سے کھینچ کر کتوں کے آگے ڈال دیں گے وہ زبان جو ماں عائشہ کے بارے بولے گی جب تک ہم زندہ رہیں گے ماں عائشہ کی عزت و عفت کا دفاع کرتے رہیں گے انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا ذرا اللہ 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 آج کل دے نوجوانوں بھی بڑی عادت ہے ماری جی جیل میں آواز آ گئی تے مگر لگ گئے اللہ دو کن تاں دیتے نے ایک پاسے نہ سنیا کرو دوواں پاسے سنیا کرو ادھروں سن کے تے سمجھتے جب حق ہے ادھروں بھی سنیا کرو اللہ اللہ توجہ کرنا ذرا او کی شان دساں امی شادا ٹھنڈ پاؤ کو سبحان اللہ
ہاں اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جد داری اقدس تے جل چل کے جبریل بھی کرن سلام آیا ات بیٹی پاک صدیق دیئے ات شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ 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 توجہ کرنا ذرا تو ہے خاتون جنت کی ماں عائشہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ تیری پاکیزگی اور تقدیس کا تیری پاکیزگی اور تقدیس کا ہے گواہ خالق کے دو جہاں عائشہ ہے گواہ خالق کے دو جہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ ہے اسی نور کی کہکشاں عائشہ ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ اللہ اللہ ماں عائشہ کون سارے ماں عائشہ اے پتر نہیں جی عائشہ دے جڑا جڑا ماں عائشہ دا پتر بیٹھا بول کے آکھے ماں عائشہ ہاں اللہ اللہ میں قربان جاما زندہ ہے بیٹے عائشہ کے انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا ذرا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے نبی پاک فرما دے نے میں خواب دیکھیا خواب اندر نا میں جنت چلا گیا اللہ پاک میں نے جنت دی زیارت نبی پاک فرما دے نے میں جنت سیر کر رہا تے میں نے نا قرآن پڑھن دی آواز آ رہی کوئی قاری قرآن پڑھ رہا ہے آواز آئی جا رہی تو میں جبریل نے پوچھا جبریل ہے اے کیڑا بندہ جڑا جنت قرآن پہ پڑھدا ہے میرے تو پہلا تے تو کچھ جا نہیں سکدا یہ آواز کندی آن رہی ہے جنت اندر سیدنا حضرت جبریل امین رد کر دینے محبوب اے تواڈا صحابی حارثہ بن نعمان اے تواڈا صحابی حارثہ بن نعمان اے اپنی ماں دی بڑی عزت کردا ہے اپنی ماں دا بڑا قدر کردا ہے اللہ پاک نے ماں دا قدر کرن دی وجہ تینوں رتبہ دتا ہے دی قرات دی آواز رب نے جنت پہنچا چھڈی ہے اے دی قرات دیاں باتاں اے دی قرآن دیاں باتاں رب دی جنت وچ پیاں بجدیاں نے لوگوں پتہ لگا ماں باپ دادب کرن اللہ پاک بڑے رتبے عطا کردا ہے آؤ ماں باپ دی عزت کریے آؤ اپنے اپنے ماں باپ دا قدر کریے دکھ نہ دئیے کدی اپنے ماں باپ نو تنگ نہ کریے کدی اپنے ماں باپ نو پریشان نہ کریے کدی اپنے ماں باپ نو اللہ جاندا ہے زد قیامت دیاں نشانیاں باقیوں دیاں پیاں نے میرے آقا نے فرمایا ہے ایک وقت آئے گا لوگ اپنے یاراں دی عزت کرن گے تے ماں باپ دی کوئی عزت نہیں کرن گے اے دور واقعی وہ دور آ گیا ہے ماں باپ دی عزت لوکاں دے دلاں وچوں نکل دی چلی جا رہی ہے ماں باپ دا احترام لوکاں دے دلاں وچوں نکلدا چلیا جا رہا ہے اجے بھی میرے موبائل اندر ایک کلپ موجود ہے نا اللہ اللہ ایک لڑکی ہے 13-14 سال دی لڑکی 13-14 سال دی لڑکی ہے او دا کسے نوجوان دے نال آپس اندر رابطہ چل گیا ہے باپ منع کردا ہے باپ روکدا ہے ایک گل یاد رکھیاں جے جوانوں باپ کدی بھی اولاد دا برا نہیں سوچدا باپ کدی بھی اولاد دا برا نہیں سوچدا مکہ مسجد اندر آن والی نہیں میری بہنے اے گل نوٹ کر کے لے جا تے پلے نال بن کے لے جا اپنے تے پرائے دی پہچان کر کے لے جا تو سمجھنیوں میرا اپنا ہے جڑا پیکج تے فون تے تیرے نال گلاں
गल्लां करदा है ओ तेरा अपना नहीं जिहड़ा हर ईद ते तैनूं गिफ्ट दे के राजी कर छड़दा है। नहीं मेरी भैणा ओ तेरा अपना नहीं जिहड़ा जनाब तैनूं 1 to 5 ते बिठांदा है, कॉलेज विचों नसांदा है, वो काड़े ले जाके तैनूं आइसक्रीमां खवांदा है। मेरी भैणा ओ तेरा अपना नहीं, अपना ओ तेरा भरा है जिहड़ा तेरी खातर ओ 7 समंदर पार परदेश बैठा है मजदूरियां करदा है। अपना ओ तेरा बाप है जिहड़ा 3-4 मंजिलां चढ़दा है ते फिर उतरदा है ते मजदूरियां करके तेरे वास्ते लैके आंदा है। कमा कमा के जिहदे हत्थां ते छाले पै गए ने ओ तेरा अपना है, ओ तेरी मां अपनी है जिहड़ी जनाब तेरे वास्ते नरम ते गरम बिस्तरे दा इंतजाम कर दिए। अपने ते पराए दी पहचान कर मेरी बहना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा तवज्जो करना ते मैं नौजवाना के भी गुजारिश करांगा ए न समझिया कर मैनू कुड़ी फोन कर लग पई है मैं पता नहीं की बन गया वा, मेरा फलानी कुड़ी नाल राबता चल गया है, मैं पता नहीं किड्डा बड़ा काम कर लिया है। कोई तू बड़ा काम नहीं कीता, एक आधा कम्मा चो कम है। नमाज दा टाइम याद कोई नहीं, स्कूल तो छुट्टी दे टाइम याद कीती फिरदा है। नमाज दा तर्जमा याद कोई नहीं, रक्शियां दे ते मोटरसाइकिलां दे नंबर याद कीती फिरदा है। फलां कॉलेज विचों इन्ने बजे फलानी कुड़ी नूं छुट्टी हुंदी है, फलां रक्शे दे इस नंबर ते फलानी कुड़ी जांदी है। ये केड़ा तू पहाड़ मारिया है? आ मैं तैनूं दसां तू की पहाड़ मारिया है। मुमकिन है इस रक्शे दा नंबर तू नोट कीता होवे ते जेड़े रक्शे ते तेरी बहन होवे ओदा भी किसी ने नंबर नोट कीता होवे। हो सकदा है ना, हो सकदा है ना। ये मुकाफाती अमल है, ये लेने का देना है। इस वास्ते मेरे प्यारे भाइयों इंज दियां गल्लां ते दे मामलात तो अपने आप तो बचा लो ना। कदर करो अपने माँ बाप दी। इन्ने जनाब अपने यार नाल मिल के 13 साल 14 साल दी की उम्र है, 13-14 साल दी उम्र दी अंदर घर पिस्टल पिया होया है। माँ बाप सुता पिया ते सुते पे बाप नू गोली मार दी है, बाप नू कत्ल कर दिता है। भाई यारो असी क्यों भुल जाने माँ बाप दियां कुर्बानियां, असी क्यों भुल जाने बुढ़े माँ बाप दियां इज्जतां। सानू क्यों प्यारे लगन लग पैंदे ने पराए, सानू क्यों चंगे लगन लग पैंदे ने ओ जिहड़े कदी अपने हो ही नहीं सकदे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। जेलम दे अंदर ना एक इदारा है जिसका नाम है अपना घर। अपना घर नामी इदारा है जहाँ लोग लावारिस लोगों को छोड़ जाते हैं। वहाँ की जो बड़ी खातून है उसने ये वाकया बयान किया। अल्लाह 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 कह दिए मेरे कोल एक जनाब पुत्र आया अपनी मां नू लैके। अल्लाह अल्लाह पुत्र दा नाम है रफाकत अली। रफाकत अली पुत्र दा नाम है ते मां दा नाम है माई राणो। माई राणो मां दा नाम है। अल्लाह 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 लैके अपनी मां नू आया है। कहंदा है इनू इत्थे रख लो ना, इनू जनाब इत्थे तुसी पालो। वो कहंदी साडा ते काम ऐसी असीं उस औरत नू रख लिया। असीं जनाब आम रूटीन अंदर रहिंदी रही। 2-4 हफ्तियां तो बाद उदास हो गई, बीमार हो गई। अल्लाह अल्लाह परेशान हो गई ना ते असीं की कीता ओदे पुत्र रफाकत अली नू फोन कीता है। 2 भरा सन, एक रफाकत अली लियाकत अली। रफाकत अली दा नंबर साडे कोल मौजूद है। असीं ओनू फोन किया है, असीं उन्होंने आख्या तेरी मां बड़ी बीमार है ते बड़ी उदास हो गई, लै जाओ। वो 2-4 दिन बाद आया ते अपनी मां नू लै गया। तला गंग दे इलाके दा रहने वाला लै गया अपनी मां नू, घरे चला गया ना ते कुछ दिनों तो बाद मां नू वापस लैके आ गया साडे कोल। औरत बुढ़ी औरत है, यकीन जानो औरत गल नहीं सी कर सकती, ओदे कोल बोलिया नहीं सी जांदा। इंज दुख भरी हुई औरत है। वो कहंदी है लैके आया अपनी मां नू ते कहंदा है हुण ना नहीं लैगी घरे जाण दा। अल्लाह अल्लाह तेरी मां भी कहन लगी हाँ हाँ हुण मैं कदी घरे जाण दा ना नहीं लैंदी। औरत कहंदी है मैं बड़ी परेशान हुई हूं। आखिर एदा केड़ा जादू चल गया है जिहड़ा जनाबे कह रही है मैं घर नहीं जाना। जदों पुत्र चला गया है तो मां टाई मार के रोन लग पई है ना। तो कहती है मैं पुछिया नहीं अम्मा राणो दस ना तू क्यों रोंदी पई है, तेनू गल की है? ते मैनू कहती है अलग कमरे दे विच मैनू लैके जाना। अलग कमरे दे विच लैके गई है ना। ते कहती उन्हें अपने जिस्म तो कपड़ा चुकिया है, सिर तो लग के पैरों तक एडे एडे मोटे मोटे डंडियां दे निशान पे हुए ने। एडे एडे मोटे डंडियां दे निशान ने। सिर विच
मोटे मोटे डंडियां दे निशान, बदन ते मोटे मोटे डंडियां दे निशान। ते कहंदी है मैनू बड़ा मारिया मेरे पुत्र ने, मैनू बड़ा मारिया मेरे पुत्र ने, हुण मैं कदी वापस अपने घर नहीं जाना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। औरत कहंदी है फिर औरत साडे कोल ही रही है ना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। इहदे बेटे दा फोन आना, रफाकत अली दा फोन आना, ते फोन करके उन्हें पूछना, ये नहीं पूछना मेरी मां दा हाल की है, बल्कि उन्हें वो गल पूछनी जिहड़ी गल सुनन लगियां भी बंदे दी रूह कंब जांदी है। कहंदी उन्हें फोन करना ते फोन करके कहना दसो मेरी मां मरी है कि नहीं मरी, मेरी मां मरी है कि नहीं मरी। वो कहंदी है जदों फोन करदा सी ना ते मेरे कलेजे नूं रुग पै जांदा सी। अल्लाह इंज दे पुत्र भी जमीन ते मौजूद ने, इंज दियां गंदियां औलादां भी रब दी जमीन ते मौजूद ने, इंज दियां भैड़ियां औलादां भी रब दी जमीन ते मौजूद ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हत्ता कि वो कहंदी है कुछ दिनों तो बाद ओदियां अखां खराब हो गई, नजर घट आंदा सी। असीं ओदियां अखां दा ऑपरेशन करवाया, अखां ओदियां कुछ बेहतर हो गईयां। ते कहंदी है मेरा दिल करदा मैं अपने पुत्र नूं मिलां। असीं ओनूं फोन कीता, कई फोन कीते ते कईयां फोनां तो बाद आया। अलग एक कमरा बनाया जिथे पूरा साह मिलदे ने अपने जनाब आण वालियां नूं। असीं अलग कमरे दे विच माई नूं भी बिठा दित्ता ते ओदे पुत्र नूं भी बिठा दित्ता है। ते कहंदी है थोड़ी देर तो बाद चीखां दी आवाज आनी शुरू हो गई है। इंज असीं भज के गए ना ते की वेखिया ओ पुत्र मां दियां अखां विच उंगलियां पिया मारदा है, मां दियां अखां विच उंगलियां पिया मारदा है। क्यों तेरियां अखां सही हुंदियां पईयां ने, क्यों तू ठीक हुंदी पई है ना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। ओ कहंदी है फिर चला गया, दोबारा नहीं आया। कुछ महीनों तो बाद मैनू फोन आया है। वो कहंदी है मेरे नंबर ते फोन आया है, अपना घर जेलम तो बोल रहे हो? जी जी मैं जेलम तो बोल रही हूं। मसीह बोलते पिया लाहौर हॉस्पिटल दे विचों अम्मा राणो कोई नाम दी औरत तुहाडे कोल मौजूद है? जी जी अम्मा राणो नाम दी औरत साडे कोल मौजूद है। अम्मा राणो नूं पैगाम दे दियो दा पुत्र रफाकत हार्ट अटैक नाल मर गया है, ओदा पुत्र हार्ट अटैक नाल मर गया है। दो जनाब बच्चियां, दो बेटियां, एक 3 साल दी एक 4 साल दी बच्ची छड़ के मर गया है। मां दे मरम दे ख्वाब वेखण वाला आप मर गया है। मां दियां अखां विच उंगलियां मारन वाला आप मर गया है। मां नूं तंग करन वाला आप मर गया है। उलमा दा इस बात उत्ते इत्तेफाक है, अल्लाह पाक सब तो जल्दी जेड़े गुनाह दी सजा देंदे ने ना ओ मां बाप दी बेअदबी है, ओ मां बाप दी गुस्ताखी है, ओ मां बाप नूं तंग करना है, ओ मां बाप नूं परेशान करना है। जेड़ा मां बाप नूं तंग करदा है अल्लाह दुनिया ते सजावां दे छड़दे ने, अल्लाह दुनिया ते जलील कर देंदे ने, अल्लाह दुनिया दे लोगां नूं वखा छड़दे ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हजरात दी वकार अंदाजा करो ना कि जिते दुनिया के हालात बन गए ने और किदियां औलादां मां बाप दियां ना फरमान हो गई ने। अल्लाह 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 खाल के कायनात दा कुरान बयान करदा है वसैनल इंसान बिवालिदैहि ihsana। अल्लाह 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 आय उम्र दराजी दा तैनू रात में दस जावां। अल्लाह दे फजल नाल ज़बान भी मेरी है, कलम भी मेरा है, ते फजल मेरे रब दा है, ते दुआ मेरे मां बाप दी है। आय उम्र दराजी दा तैनू रात में दस जावां। मां बाप नू राज़ी कर तेरियां बद जाने ओ सावां। इस गल नू भुलावी ना ते मां नू रुलावी ना। जे बाप दुआ कर दे तेरियां टल जान बलावा। जे बाप बड़ा सोना ओ बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। रिया नहीं जांदा, रिया नहीं जांदा। ए शेर ते मेरे को रिया नहीं जांदा ते गल सुनानी पै जांदी है। एक शेर को साल पहले दी बात है,
حافظ آباد پروگرام سی تے پروگرام تے کسی وجہ تو میں جا نہ سکیا تے میں بچیاں نو آکھیاں نا آؤ چلیے دادا ابو کول تے اسی چلے گئے گڈی تے گھرے پہنچیاں صدقے والدین دے گھر اندر پہنچیاں مینوں چنگی طرح وقت یاد ہے والد محترم گھر دے سین اندر بیٹھے ہوئے سن میری خالہ محترمہ بھی سین وچ بیٹھیاں ہوئیاں سن میں گڈی تو لٹھیاں وا انج گیٹ گھر دا ٹپیاں وا تے اللہ دی قسم انج لگائے میں سر تو ساریاں پنڈا پار دیاں لت گئیاں نے انج لگائے جی میں سارے دکھ مک گئے نے این اتے کھلوتیاں شیر بن گئے جڑے میں تینوں سنانا چاہنا بڑا سونا او بیڑا ہے بڑا سونا او بیڑا ہے بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چ رہندیاں نے اس ویڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں اس ویڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں اللہ اللہ دے قربان جاواں حضرات دی وقار ہنڈ دیاں دو چار گلاں سنو میں گل مکاواں اسی سمجھنے ہاں کئی باری نا ماں باپ بیمار ہو جاندے نے تھکاں سٹن لگ جاندے نے سانو انہاں دیاں تھکاں تو نفرت آندی ہے سانو انہاں نے بڈھے بدن تو نفرت آندی ہے سانو انہاں دیاں بیماریاں تو نفرت آندی ہے اے ظالماں کدی یہ سوچیا ہی اے بڈھا بابا بیمار بھی تے تیری وجہ تو ہی ہویا ہے اے دی کمر جھکی بھی تے تیری وجہ تو ہے اینو بیماریاں لگیاں بھی تے تیری وجہ تو نے اللہ اللہ میں قربان جاواں سنگاپور دیکھ نوجوان دا واقعہ انگریز دا واقعہ اپنا واقعہ آپ بیان کر دے کہندا ہے میں سکول وچ پڑھیا کردا سا چھوٹی عمر نا اللہ اللہ تے میری ماں اس سکول وچ کچن دا کام کر دیے کچن دا تے میری ماں دی ایک آنکھ کوئی نہیں ایک آنکھ کوئی نہیں آنکھ نہ ہون دی وجہ تو میری ماں نو جناب بچے تنگ کر دینے چھیڑ دینے اللہ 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 تے جدو انہوں نے پتہ لگ گئے کہ میں دا بیٹا ماں تے میرا نام پہ گیا ایک آنکھ واڑی ماں دا پتر وہ فلانا لوکی نام میرا لینا چھڑ گئے نکے نکے بچے میں نو چھوٹی ٹائم تنگ کریا کرن میں نو آکیا کرن اور فلانا ایک آنکھ بھی ایک آنکھ واڑی ماں دا پتر جاندہ پیا ہے اے دی ماں بد صورت ہے اے دی ماں دی ایک آنکھ کوئی نہیں کہندا شروع تھی میرے دل وچ ماں دی نفرت پیدا ہونی شروع ہو گئی اللہ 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 میں مقامی سکول دی تعلیم مکمل کر کے اعلیٰ تعلیم واسطے میری والدہ نے محنت مزدوریاں کر کے میں نو سنگاپور بھیج دیتا میں اوتھے تعلیم حاصل کردا رہیا اور سنگاپور دے اندر ہی میں سیٹل ہو گیا میرا جناب نوکری بھی اوتھے لب گئی شادی بھی میری اوتھے ہو گئی میں ماں نال اپنا رابطہ تعلق ختم کر دیتا حتیٰ کہ میں ماں نو دسیا ہی نہیں میں کتھے موجود ہاں ماں نال بالکل میں اپنا رابطہ ختم کر دیتا ہے اللہ پاک نے ایک پتر بھی میں نو عطا کر دیتا ہے تے میری ماں لب دی کتے میرے دروازے تے گھر آ گئی نا تے میرا بچہ نکا یا باہر گیا ہے نا تے باہروں دوڑ دا واپس ہے تے پریشانی دی عالم دے اندر آگے کہندا بابا باہر ایک ڈراؤنی عورت کھڑی ہوئی ہے باہر ایک عورت کھڑی ہے جدی ایک آنکھی کوئی نہیں کہندا مینوں بڑا غصہ آیا میں باہر جا کے بجایا اپنی ماں نو بٹھام دے اپنی ماں نو ڈانٹن لگ پیا ایتھے بھی میرا مغرا کر دی میرے مغر آ گئی نا جان دو نا یورپ دا ماحول کیویں دا جناب نا کنٹری دا ماحول اسی تے چلو اسلامی لوگ کچھ نہ کچھ دل وچ اللہ دا ڈر آ جاندا ہے وہ نہ تے بڑے ٹائم نال اولڈ ہال بنا دیتے نے تاکہ والدین اوتھے سڑ دیتا جائے میرے دل وچ ذرا قدر نہیں میری ماں دے میں اپنی ماں دی بستی کیتی حتیٰ کہ میں اپنے گھر بٹھا کے پانی تک پیانا بھی گوارا نہیں کیتا اللہ اللہ تے میری ماں روک کہندی ہے پتر غلطی ہو گئی ہے میں آ گئی ہوں میں دوبارہ کدی تیرے دروازے تے نہیں آندی وہ کہندا دوبارہ کدی میری ماں میرے دروازے تے نہیں آئی میرا دل ایڈا سخت ہو گیا کہ میں بھی اپنی ماں دا پتہ تک لینا گوارا نہیں کیتا میرے مقامی سکول اندر
दिनों तो बाद एक उन्होंने फंक्शन रखिया, मैनू लैटर भेजिया तुसी भी आओ। मैं चला गया उस फंक्शन के अंदर। पुराने दोस्त मिल गए, पुराने यार मिल गए, पुराने सज्जन मिल गए, गल्लां बातां शुरू हो गई, पुरानियां गल्लां याद आन लग पईयां। उत्थे ही मैनू एक बंदा मिलिया, उन्हें आख्या अपनी वालदा दा भी पता लिया कि नहीं लिया। तो मैं आख्या मैं तो कोई पता नहीं लिया। उन्हें मैनू खत कढ़ के पढ़ाया है। उन्हें आख्या बदबख्ता मां तेरी मर गई है, मां तेरी फौत हो गई है, ते खत दे के गई है ना। वो कहता मैं खत खोलिया, खत ते लिखिया जो है उस दिल ने मेरे दिल विच सुराख करके छड़ दिते ने। इंज लगिया जिवें मेरे पैरों थलों जमीन निकल गई है। मेरी मां ने लिखिया मेरा बेटा तू मेरे तो नफरत इस वास्ते करना है ना कि मैं बदसूरत हाँ, मेरे तो नफरत इस वास्ते करना है ना कि मेरी अख कोई नहीं। अज तक मैं तेरे तो गल्लां लुकाइयां, अज दुनिया तो जांदी जांदी इस रात तो पर्दा उठा के जांदी पईयां। मेरा पुत्र तू छोटा जैसे एक हादसे के अंदर तेरी अख जाया हो गई, तेरी अख का दिसना बंद हो गया। डॉक्टर आंखें नजर नहीं आ सकता, हाँ कोई अख डोनेट कर दे ते अलग बात है। मैं आख्या ना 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 ना, मेरा पुत्र इंज नहीं चंगा लगता, मेरा पुत्र इंज नहीं सोहना लगता। मेरा की मैं ते मामा जिंदगी कुछ गुजर गई है ते कुछ गुजार लांगी। मेरी एक आँख कढ़ के ते मेरे बेटे नू डोनेट कर दियो। मैनू लिटाया गया पुत्र ते मेरी अख कढ़ के ते तेनू दे दी गई है ना। असल विच मैं बदसूरत नहीं सा, मेरा पुत्र तू बदसूरत से। असल विच मैं एक अख वाली नहीं सा, मेरा पुत्र असल विच तू एक अख वाला से। मैं तेनू अख दे के बदसूरत बन गई, मैं तेनू अख दे के हमेशा तेरे तो दूर हो गई। अज वो कहंदा मैं रोना वा, मैं चीखना वा, ते मेरे कोल बड़ियां दौलतां ने ते मैं कहना वा काश कोई इंज दा मौका बन जाए, मेरे कोल को लखां करोड़ां डॉलर ले लवे पर मेरी मां मैनू लिया के दे देवे। लेकिन हुण मावां किथों आ सकदियां ने। शाम पई अते डीगर वेला ते पंछी घरां नू आए। शाम पई अते डीगर वेला पंछी घरां नू आए। ओ नैया दे फिर मोहम्मद मौत जिनानू ले जावे। काल अल्लाह ताला व वस्सैनल इंसान बिवालिदैहि ihsana। अल्लाह पाक सानू अपने माँ बाप की कदर करने की तौफीक दे। जे फौत हो गए अल्लाह सानू दुआवां करने की तौफीक अता फरमाए। व आखिर दावा